اوویں دیگاں پکیاں دے منہ ڈھکے رہ گئے، لگدے شریک سارے ہکے بکے رہ گئے۔ بالی نے جاونا سی ڈولی وچ بہہ کے، ہسپتال آ گئی اوہ منجی اتے پے کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سنن والے بھراواں اگے اک گزارش ہے، اک ریکویسٹ ہے کہ پنجاب پولٹری کلب چینل وی ساڈا ہی چینل ہے، پنجاب پولٹری کلب، اس چینل نوں وی سبسکرائب کرو تے بیل آئیکن دے بٹن نوں وی دباؤ۔ میں تہاڈا بڑا مشکور ہوواں گا۔ لو جی، اک کڑی دا ناں سی بالی، بالی۔ اوہدے بارے لکھیا کہ جنج ویہڑے آ کے مساں پانی اجے پیتا اے۔ جنج ویہڑے آ کے تے پانی مساں پیتا اے۔ بیٹھیاں بٹھایاں لیکھاں متھے وار کیتا اے۔ بیٹھیاں بٹھایاں لیکھاں متھے وار کیتا اے۔ شگناں دا جوڑا سوہا بالی نے پوایا اے۔ بالی سربالی ہتھوں پانی منگوایا اے۔ پانی وچوں ویکھیا سو چڑھدے شباب نوں، چھٹ گئیاں ویہندیاں تریلیاں گلاب نوں۔ ووہٹی بنی بالی جدوں پانی پیتا ہونا اے، اک واری خضر دا وی دل چیتا ہونا اے۔ کڑتی گرارا اچی، اتے چنی ماہ جال دی۔ کڑتی گرارا اتے چنی ماہ جال دی، نک وچ نتھلی نظاریاں نوں پالدی۔ پنج پنج نال سئیاں ہتھ لان بالی نوں، خورے جتاندیاں کی سوہرے جان والی نوں۔ وینی نال وج وج لڈی پان چوڑیاں، ساہواں نال ہر پاسے جان کستوریاں۔ اوویں دیگاں پکیاں دے منہ ڈھکے رہ گئے، لگدے شریک سارے ہکے بکے رہ گئے۔ بالی نے جاونا سی ڈولی وچ بہہ کے، ہسپتال آ گئی اوہ منجی اتے پے کے۔ ماں آہندی اے، ربا توں کریم ایں تے کرم کما دے، اک واری مولا میری بالی نوں بچا دے۔ بالی بچ گئی تے میں جدوں تائیں جیواں گی، رب دی سونہہ پیر تہاڈے دھو دھو کے پیواں گی۔ وید جی، بچان والا سارا زور لا دیو، بچدی اے جیویں ساڈی بالی نوں بچا دیو۔ حکیم آہندا، گل سن بی بی، جو ہونا سی اوہ ہو گیا۔ بالی دی تے زندگی دا پہیا ہی کھلو گیا۔ تساں بڑے چاواں نال مہندیاں رچائیاں نیں، کسے ایہنوں کنک دیاں گولیاں کھوائیاں نیں۔ بالی دے دوپٹے نال گنڈھ دتی ہوئی سی، گنڈھ وچ خورے کیہدی چٹھی بدھی ہوئی سی۔ تند کیویں ٹٹی اے تہانوں سمجھا دیاں، جے تسی آکھو چٹھی پڑھ کے سنا دیاں۔ چٹھی تے کی لکھیا سی؟ مینوں کوئی گلہ نہیں مائے انکار تے، جشن مناویں ہن عاشقاں دی ہار تے۔ تینوں کوئی ہور سی تے مینوں پیارا یار سی، اپھی دا تے میرے مائے ازلاں دا پیار سی۔ اپھی دا تے میرا مائے ازلاں دا پیار سی۔ کوٹھیاں تے کاراں دی توں چمک وکھا کے، سکے بھتریجے کولوں مال متا کھا کے، دھی دیاں سدھراں اتے لایا دا اے۔ دھی دیاں سدھراں تے دا اتے لایا اے، دس ہن لوبھ تیرے کیہڑے کم آیا اے؟ ساکاں وچ دس میرے اپھی جیہا کیہڑا اے؟ اوس توں بغیر ساری دنیا بکھیڑا اے۔ مل میرے پیار دا جے وٹنا ضروری سی، مہندیاں تے واجیاں دی کیہڑی مجبوری سی؟ تیرے جیہیاں ماواں اگے گونگیاں تے بولیاں، میرے وانگوں کھان گیاں کنک دیاں گولیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔